حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے لشکر دے 80 بندے گرفتار ہو گئے. حضرت عبداللہ بن حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ سپہ سالار سن خود گرفتار ہو گئے. سنو جرنال انج دے ہوندے نے, امیر المؤمنین انج دے ہوندے نے, بادشاہ انج دے ہوندے نے. کنے بندے 80 بندے گرفتار ہو گئے. حضرت عبداللہ بن حذیفہ سہمی آپ خود سپہ سالار نے آپ بھی گرفتار ہو گئے 80 بندیاں دے نال. تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو پتہ لگ گیا اس گل دا. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جس وقت سنیا نا کہ میرے 80 بندے روم دے بادشاہ نے, شاہ روم نے گرفتار کر لینے, جنہ دے گرفتار ہوئے انہاں دیاں نظراں چک جاندیاں نے, سر نیویں ہو جاندے نے. لیکن اسلام اپنی پاور رکھدا ہے, اسلام اپنی ایک طاقت رکھدا ہے, پاور رکھدا ہے. اللہ اکبر اللہ اکبر. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جس وقت پتہ چلیا کہ جناب والی 80 لوگ جناب شاہ روم نے گرفتار کر رہے ہیں, اللہ اکبر اللہ اکبر. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جس وقت پیغام ملیا ہے کہ آپ دے لشکر دے 80 لوگ گرفتار ہو چکے ہیں, حضرت عبداللہ بن حذیفہ آپ بھی گرفتار ہو گئے ہیں. امیر المؤمنین حضرت عمر فاروق مسجد نبوی دی اندر بیٹھے نے, آپ نے ایک قلم اٹھایا ہے, ایک ورقہ پکڑیا ہے, جناب والی ٹوٹی چٹائی تے بیٹھ کے اللہ دا ذکر پیا کر دینے. اے او امیر المؤمنین جڑا 24 یا 36 لاکھ مربع میل تے عالم اسلام دا جھنڈا لہران والا بادشاہ ہے. اے امیر المؤمنین ہووے, اے او حضور دے صحابان ہے. اگر منافق بندے دے سامنے علی دا نام لیا جاوے او نس جاندہ ہے, ان دے رنگ اڑ جاندے نے. اگر عمر دے سامنے جناب والی, اگر شیطان دے سامنے عمر پاک دا نام لیا جاوے, شیطان نس جاندہ ہے. اللہ اکبر اللہ اکبر. اے او بادشاہ ہے, اے او بادشاہ ہے جڑا جناب والی کچی زمین تے لیٹ دائے, بازو دا سرہانہ بنا کے یا کچی اٹ دا سرہانہ بنا کے حضرات ذی وقار خوف انائے, دہشت انہی ہے. بڑے بڑے جناب والی بادشاہ آپ دا نام سن کے ڈر دینے, آپ دا نام سن کے لرز دینے. اللہ اکبر اللہ اکبر. آپ نے قلم اٹھایا, آپ نے ورقہ اٹھایا, لکھ دینے ہرقل بادشاہ روم دے بادشاہ نو خط لکھ دینے, کہندے نے السلام علیکم بسم اللہ الرحمن الرحیم. آپ لکھ دینے میں اللہ دا بندہ ہاں, اے نہیں آکھیا میں بادشاہ ہاں, اے نہیں آکھیا میں امیر المؤمنین ہاں, بس آکھیا کیے میں اللہ دا بندہ ہاں. اللہ اکبر. آپ نے اگے لکھیا لوگ مینو امیر المؤمنین کہندے نے, پتہ چلیا ہے 80 لوگ تیری قید دے اندر نے. اگر تو جناب والی 80 لوگاں نو رہا نہ کیتا, 80 لوگاں نو نہ چھوڑیا, میں عمر ہاں, میرا جلال بہت برا ہے. میں تیرے تے جناب والی میں اس طرح دا جناب والی تیرے تے اٹیک کراں گا, اس طرح دا حملہ آور ہوواں گا, تیری تمام سلطنت نو خاک دے اندر ملا کے رکھ دیواں گا. سنو سنو, اے حضرت عمر فاروق دا تمکی دار خطاب اور اے رکا, اور آپ ایک خط لکھ رہے ہیں کہ 80 بندے بھی قید دے اندر نے. ادھروں آپ ڈرن نہیں ڈے, ادھروں آپ کتنا سخت خط لکھ رہے ہیں, فرما رہے ہیں کہ اے ہرقل بادشاہ روم دے بادشاہ 80 بندیاں نو نہ چھڑیا تے میں تیرے تے انج دا حملہ کراں گا, تیری سلطنت نو تہس نہس کر کے رکھ دیاں گا, تیری سلطنت نو تباہ و برباد کر کے رکھ دیاں گا. تو سانو جاندہ نہیں ہے گئے, اسی او حضور دے غلام ہاں جڑے حضور دی خاطر اپنی جانا اور مال ہر شے قربان کرتے ہر ویلے تیار ہاں. پھر آپ نے تھلے لکھیا, آپ نے فرمایا کہ میں انج دی فوج کر لاں گا جنہاں کول تلواراں کوئی ایڈیاں چمکدار نہیں ہونیاں, جویں دیاں تواڈے کول تلواراں نے انج دیاں چمکدار تلواراں نہیں ہونگیاں. میں انج دی فوج کر لاں گا کہ جیڑی راتاں نو اٹھ کے
अल्लाह की बारगाह में सजदा रेज होती है, सुबह उठ के मैदान जिहाद में निकलती है। आपने फरमाया ओए फिरकल बादशाह शाह रूम, मैं इंज दी फौज भेजांगा जिन्हां दे जिस्मां ते तुहाडे जैसा ऐसा शाही खूबसूरत लिबास नहीं हैगा, लेकिन उन्हां दे जिस्मां ते नॉर्मल लिबास है, फटिया पुराना लिबास है। लेकिन जिस वक्त तो तेरे ते हमलावर होणगे ते तेनू तेरी हर चीज़ नू चीर फाड़ के रख देंगे। इंज दी धमकी लाई। अल्लाह अकबर। जो इंज दी धमकी लाई, खत लिख रहे ने, असी बंदे भी कैद विच ने, यही तो असी रोने आ, यही तो असी मौलवी पिटने आ। 58 इस्लामी मुबालक दे जिन्ने बादशाह हुक्मरान ने, और यारो असी तुहानू कदों आने आ कि तुसी ये जनाब खालद टैंक चलाओ, दरार चलाओ, हतफ चलाओ, तुसी एटमी बम चलाओ, असी तुहानू कदों आने पे आ? असी आने आ उन्हां दी अखां विच अखां पा के, बदबख्तां दी अखां विच अखां पा के उन्हां नू धमकी दा लाओ। इस्लाम दी जिहड़ी इस्लाम अपनी पावर आप रखदा है, इस्लाम दी जिहड़ी धमकी हुंदी ना, धमकी यही काफरां वास्ते शिकस्त है। सुल्तान महमूद गजनवी, आप दी तारीख पढ़ के वेखो, आप दे बारे मिलिया कि आप जिस वक्त कुफर की तरफ अपने घोड़े दौड़ाते सन ना, घोड़े दौड़ाते सन, तो कुफर दियाँ औरतां दे कन्नां विच सुल्तान महमूद गजनवी दी घोड़े दियां पैरां दी टापां दी आवाज़ पैंदी सी, ते पता लगदा सुल्तान महमूद गजनवी आ गया है, ते उन्हां दे हमल डिग पैंदे सी। इन्नी इस्लाम पावर रखदा है अपनी। असी यही पिटने आ यार, गजा दे मुसलमान लुटे गए, फलस्तीन के मुसलमान उजड़ गए, सारे जनाबे वाली मुसलमान पूरी रूहे ज़मीन ते कश्मीर वेख लो, बर्मा वेख लो, हर तरफ वेख लो, मुसलमानों तो जुल्म तशद्दुद हो रहा। कभी इंडिया वाले कर ला पेंदे ने, कभी अमेरिका वाले कर ला पेंदे ने, जिते जिते मुसलमान ने उथे उथे जनाब काफर जुल्म सितम पहाड़ गर्म कर रहे हैं। असी आने आ कम अज कम उन्हां दी अखां विच अखां पा के धमकी लाना तुहाडा काम है, लम्या पाना मालिक दा काम है। हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु आपने फिर जो लिखा ना कि साढ़े को तुहाडे वर्गियां चमकदियां तलवारां नहीं, तुहाडे वर्गे शाही लिबास नहीं, ठीक है, तुहाडे वर्गे साढ़े कोल कपड़े नहीं, लेकिन ये है कि जिवें दी फौज मैं घल दी ना, तो जो तुहाडे ते हमलावर होएगी तो तुहानू तहस नहस करके तेरी सल्तनत नू तबाह बर्बाद कर देगी। जो हिरकल बादशाह और शाह रूम नू जिस वक्त खत मिलिया, उन्हें खत पढ़िया, उन्हें आख्या इनके 80 बंदे भी गिरफ्तार, और एडना धमकीदार जनाब खत लिखिया, एडी बड़ी धमकी मैनू लाण लिया, इनका सिपा सलार भी मैं गिरफ्तार किया है, इनके 80 बंदे भी मैं गिरफ्तार किए ने। तो इनदी दिल में एक लम्हा भी ये गल नहीं आई कि बादशाह मेरे बंदियां नू मार देगा, उन्होंने जुल्म करेगा, सितम करेगा, बड़ा कुछ कर सकता है, क्योंकि कैद होंदी जे ने। तो लेकिन ये समझदे होया, ये जानदे होया, फिर भी हज़रत उमर ने इन्ना जनाब सख्त इन्नी सख्त धमकी लाई है। वो बड़ा हैरान होया, बड़ा परेशान होया, उन्हें चेक करने कि क्या ये जज्बा हज़रत उमर के अंदर ही है, क्या उमर के गुलामां के अंदर भी है। चेक करने इन्होंने बुला के तरह चेक करने क्या हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु आप दी जेड़े फौज है, इन्हों के अंदर भी यही जज्बा है। तो आपने खत विच लिखिया सी कि मैं नबी पाक दा अदना गुलाम आ, हाय हाय हाय, मैं नबी पाक दा अदना गुलाम आ। इस अदे गुलाम दी ताकत नूं तू जानदा नहीं, जिदा रुख हो गया ना इस अदने गुलाम दा, तेरी सल्तनत नूं तबाह बर्बाद कर देंगा। ओ शाह रूम दे दिल विच दो गल्लां बह गईयां, उन्हें मैं जरा चेक करना वा कि ये अपने नबी दे नाल किन्नी मुहब्बत करते हैं, तो ये जनाबे वाली इन्हां दे अंदर भी यही तड़प है जिहड़ी हज़रत उमर फारूक दे अंदर तड़प है। उन्हें जनाब 80 बंदियां नूं बुला लिया, तो हुक्म दे दिता कि इन्हां नूं जनाब फांसी ला दिओ। मुहद्दिसीन फरमांदे ने कि इंज फांसी दे फंदे गलियां में पा के ना, तो हज़रत अब्दुल्ला बिन हुज़ैफा आप नूं वो शाह रूम ने कोल बुलाया, कोल बुला के उन्हें आख्या, ए अब्दुल्ला बिन हुज़ैफा,
تینوں میں رہا کر دینا وا ایک شرط تے، تو نبی پاک دا کلمہ چھڑ دے۔ پھر انہیں آکھیا تینوں میں رہا کر دینا وا کہ میں تینوں ایک ایسا قیمتی سونے دا ہار پاواں گا کہ جن دے اندر قیمتی جوہرات موتی ہیرے جڑے ہون گے، ان دی قیمت کوئی نہیں دے سکتا ہوئے گا۔ پھر انہیں آکھیا اے عبداللہ بن حذیفہ کلمہ چھڑ دے، اس پوری روم دے اندر جیڑی تینوں لڑکی خوبصورت لگے تیرا میں ان دے نال نکاح کر دیاں گا، ان دے نال شادی کر دیاں گا۔ یہ تو تک انہیں آفر دیتی کہ میں بادشاہ ہاں، میں اپنی بیٹی دا تینوں رشتہ دے دیاں گا، نبی پاک دا کلمہ چھڑ دے۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرات انہیں لالچ دیتے۔ پھر انہیں اینڈ دے اے بھی آکھیا، انہیں آکھیا کہ تو اگر چاہویں میں تینوں اپنی ادھی سلطنت دے دیاں گا، ادھی سلطنت دا تینوں بادشاہ بنا دیاں گا، تو نبی پاک دا کلمہ چھڑ دے۔ حضرات سنو ذرا حضور دے غلام دا جواب، حضور دے غلام دا جواب سنو۔ حضرت عبداللہ بن حذیفہ آپ فرمان لگے اوف شاہ روم میری گل سن لا کان کھول کے، اسی ہاں نبی پاک دے غلام، امیر المؤمنین ساڑا بادشاہ ہے حضرت عمر فاروق، تینوں پتہ نہیں چلے آؤ خط پڑھ کے کہ جویں دا جلال ساڑے امیر دے اندر ہے، جویں دی محبت ساڑے امیر دے اندر ہے نبی پاک دی، اوہی محبت ساڑے دلہ دے اندر بھی ہے، تو اپنی سلطنت بھی دے دے میں تاویں اپنے نبی دا کلمہ نہیں چھڑائی۔ پھر کہنا چاہیے یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، یہ دل بھی تمہارا ہے، یہ جان بھی تمہاری ہے، کیا پیش کروں آقا ہر چیز تمہاری ہے۔ سونیا ہر شاید تڑی ہے، یہ جند جان مال جان اولاد سب۔ بادشاہ نے جدوں گل سنی حضرت عبداللہ بن حذیفہ، انہیں نا جی واقعی بھی انہیں اپنے نال وزیر نو بلایا، انہیں یار گل جو بھی ہے نا لیکن اے اپنے نبی نال محبت بڑی کرتے ہیں، اے اپنے نبی نال محبت بڑی خوبصورت انداز نال کرتے ہیں، جان دی پرواہ نہیں مال دی پرواہ نہیں۔ آخری عربہ انہیں پھر استعمال کیتا، انہیں چلو آخری عربہ انہیں ایک جناب حضور دے غلام نو بلایا، تپدا کڑا ہے، محدثین لکھتے ہیں پانی ابلدا پیا ہے، پانی ابل رہا ہے۔ کی کیتا انہیں کہا کہ کلمہ چھڑ، میں نہیں تا میں اس بندے نو اس تپ دے کڑائے دے اندر سڑ دیاں گا۔ آپ نے مختصر جواب دیتا، آپ نے فرمایا میری جان کی نہ سارے دی جانا حضور دی عزت قربان ہے۔ جس وقت اینی گل کی تھی انہیں کہا یہ تو لگتا ہے کہ مجنون ہے، اے اپنے نبی دی محبت وچ پاگل ہوئے نے۔ انہیں پھر تیسری ترکیب سوچی، انہیں کہا انہاں نو نا 2 دن انہاں سارے نو بند کرو، خاص کر کے انہاں دا جڑا سیپا سالار حضرت عبداللہ بن حذیفہ ہے نا انہوں قید کرو، تے انہاں نو نشے آور پھل دیو اور انہاں دے سامنے شراب رکھو، اور جس وقت انہاں نو بھوک لگے گی یہ شراب پین گے، یہ نشے آور پھل کھان گے، یہ چیزاں کھان گے، تے انہاں دا دماغ بوندل جائے گا، تے پھر انہاں دے آہستہ آہستہ انہاں دے منہاں دے وچوں اسی جناب والی اس کلمے دا انکار دی گل کڑواواں گے، انہاں نو نبی پاک دی محبت انہاں دے دلاں وچوں کڈاں گے آہستہ آہستہ۔ حضرات انہاں نے 2 دن پھر قید کر دی، 2 دن شراباں رکھیاں انہاں دے سامنے، 2 دن نبی پاک دے صحابہ قید دے اندر رہے، بھوکے رہے،
تے 2 دن بعد جدوں بوہا کھولیا دروازہ کھولیا تے شراب بھی اوویں پئی ہے پھل بھی اوویں پے نے صحابہ کرام نے تھکیا بھی نہیں انہاں دی تے جس وقت باہر لے آندا تے آپ نے پتہ کی فرمایا آپ نے فرمایا او شاہ روم جیڑی شراب تو ساڑے سامنے رکھی ہے نا اس شراب نو میرے نبی نے حرام قرار دیتا ہے میں جان دے سکنا پیاسا مر سکنا وا بھوکا مر سکنا وا لیکن میں یہ شراب نہیں پیواں گا اور شاہ روم نے پھر ایک چال کھیڑی انہوں نے کہا کہ تواڈے نبی دی یہ شریعت ہے کہ جدوں جان جناب جان بچانی تواڈے واسطے فرض ہے اگر تانوں اس ٹائم حرام شے بھی کھانی پوے تے کھا لو تواڈی شریعت آندی ہے جان بچاؤ اگر تانوں حرام گوشت کھانا پوے تے تسی کھا لو اپنی جان بچاؤ جان بچانا بڑا فرض ہے تے تسی اپنی جان بچاؤ شراب پیو اللہ اکبر حضرت عبداللہ بن حذیفہ آپ کی فرماندے نے آپ فرمان لگے اور شاہ روم سن گل میری شراب اسا پیواں گے تے تو راضی ہوئے گا میرا رب ناراض ہوئے گا میرا نبی ناراض ہوئے گا میں نہیں چاہتا کہ میں ایک کافر نو راضی کر کے اپنی جان بچا کے اپنے رب رسول نو ناراض کر اللہ اکبر بار بار انہیں جناب حضرت عبداللہ بن حذیفہ نو جناب بھٹکان دی کوشش کی تھی بار بار بھٹکایا لیکن ہے حضور دا غلام تربیت حضور نے حضور تربیت یافتہ حضور دی بارگاہ وچ جناب علم سکھن والا حضور دی بارگاہ وچ بہن والا اٹھن والا حضور دی محبت جس بندے دے دل وچ ہے حضرات او دنیا کائنات دیاں جنہیں مردی دولتاں دے سامنے رکھ دیو لالچ دے سامنے رکھ دیو نہ اون دے دل وچ حضور دی محبت نہیں ختم اے صحابہ نے محبت کر کے وکھائی حضور نال یار انج دی محبت ساڈے اندر ہونی چاہیے